نہیں جی قرآن چھو جس طرح میرے تو قبل علامہ صاحب بہت خوبصورت بیان فرما رہے سا سبات فرماؤ جنہوں رب آکھے احسن القصص سبحان اللہ آکھو نا سبحان اللہ سبحان اللہ رب دا قرآن فرمایا احسن القصص سونا قصہ یوسف علیہ السلام یعقوب دا یوسف علیہ السلام دا سونا قصہ ہے سارا قصہ نہ بیان ہو سکتا ہے نے ٹائم وچ تے نہ اتنا میرے کو علم میں بہرحال مختصر ٹائم وچ باپ دی تے بیٹے دی محبت تھوڑی چند بیان کرنی ہے سماعت فرماؤ جس ویلے پترا دوجیا ویکھیا کہ ساڈے باپ یعقوب علیہ السلام یوسف نال ہی زیادہ پیار کرتے نے تے دل وچ نہ حسد جہا پیدا ہو گیا تو انہاں آکھیا ابا جی ساڈے نال اینو بھیجو یوسف نو اسی سیر کرنے اسی شکار کرنے گھر بیٹھا رہندا ہے تے جیڑی گل پترا نے آ کے کرنی سی اللہ دے نبی نے پہلا دس دیتی ہے فرمایا مینوں ڈر ہے کہ اینو بیڑیا نہ کھا جائے ایہی آ کے انہاں آکھنا سی جنوں میرے تے یقین نہ ہوے قرآن کھول کے نہ تے سورہ یوسف کھول کے پڑھ کے دیکھ لیا جی ترجمہ فرمایا مینوں اے ڈر ہے کہ اینو بیڑیا نہ کھا جائے انہاں کہ اسی اینے بھرا ساڈے ہوندیا یوسف دا گوال بھی ڈنگا نہیں کر سکدا بڑے ترلے منتا کر کر کے نا اللہ دی حکمت بھی اس طرح سی کہ یوسف علیہ السلام نو لے گئے ابا جی دی آنکھاں دے سامنے نے تے ایک پر اپنی مونڈیاں تے چکدا ہے پھر دوسرا چک لیندا ہے پھر تیسرا چک لیندا ہے پھر چوتھا پنجواں چھواں دسے جنابے والے جی پیار کر دے لے تاکہ ابا جی نو پتہ چل جائے کہ بڑی محبت کر دے نے یوسف دے نال بڑا پیار بھی کر دے لے جیوں حضرت یعقوب علیہ السلام دی آنکھاں تو جلویلا ایک برا نے چنڈ ماری دوجے وال دوسرے نے ماری تیسرے وال تیسرے نے ماری چوتھے وال یوسف علیہ السلام دے نال جنابے والا اسراء نہ سلوک کیتا حضرت یوسف علیہ السلام نو مار دے نے عزیزاں پہنچا دے لے ان جنابے والا کوئی اندر مار دیتا جائے کوئی اندر انج کر دیتا جائے ان کر دیتا جائے آخر کیتا پایا مار دے نہیں خون دے وچ سٹ دینے آ تے کمیز نو خون لا کے لے جاواں گے جس ویلے جناب والا یوسف علیہ السلام نو اج خون دے اندر لٹکایا نا تو رسی کٹی جا رہی ہے آخری تند باقی ہے کٹن والی ہے عرش دا رب فرماندا جبریل سبحان اللہ عرض کیتی جی رب جلیل یا اللہ کی حکم